اج دے بعد تے مدینہ ویران ہو گیا وے ادھر میرے مصطفیٰ نو لحد اندر اتارے ہے ادھر صحابہ واپس مڑے نے تے سیدہ فاطمہ فرماندیاں نے وے انس بلال نبی دیو یارو تسی نبی کتھے چھڑی آئے وے انس بلال نبی دیو یارو تسی نبی کتھے چھڑے آئے ایسے سونے مکھڑے تائیں کیوں کر اندر خاک چھپائے وے تسی تے ہے سو پاک نبی تو جانا وارن والے وے تسی تے ہے سو پاک نبی تو جانا وارن والے پھر کیوں کر یار یارانو اندر خاک چھپان دے جواب ملیا بس نہ رہ گیا کھوجی ساڈے تے برت گیا تقدیرہ بس نہ رہ گیا کھوجی ساڈے بس نہ رہ گیا کھوجی ساڈے تے برت گیا تقدیرہ ہوش حواس گم ہو گئے تے بھول گیا تقریرہ جامعہ تعلیم القرآن اندر آنے والے ہو ارد گرد آنے والے ہو معزز مہمانو اگر اس کائنات دے اندر پوری کائنات دے بابا نے زندہ رہنا ہوندا حضرت آدم علیہ السلام موجود ہوندے اگر کیسا اس کائنات اندر بادشاہ نے زندہ رہنا ہوندا حضرت سلیمان موجود ہوندے اگر اس کائنات اندر تیاں والیاں نے زندہ رہنا ہوندا حضرت شعیب علیہ السلام موجود ہوندے اگر اس کائنات اندر پتراں والیاں نے زندہ رہنا ہوندا حضرت یعقوب علیہ السلام موجود ہوندے اگر اس کائنات اندر دکھیاں نے زندہ رہنا ہوندا حضرت ایوب علیہ السلام موجود ہوندے اگر اس کائنات اندر نبیاں دے باپ نے زندہ رہنا ہوندا حضرت ابراہیم موجود ہوندے اگر اس کائنات اندر چھری تھلو بچن والے نے زندہ رہنا ہوندا حضرت اسماعیل موجود ہوندے اگر اس کائنات اندر رب نال گلاں کرن والے نے زندہ رہنا ہوندا حضرت موسیٰ موجود ہوندے اگر اس کائنات اندر بغیر باپ دے پیدا ہون والے نے زندہ رہنا ہوندا حضرت عیسیٰ موجود ہوندے اگر اس کائنات اندر سونی آواز والے نے زندہ رہنا ہوندا حضرت داؤد موجود ہوندے اگر اس کائنات اندر دکھیاں نے زندہ رہنا ہوندا اگر اس کائنات اندر اللہ دے محبوب نے زندہ رہنا ہوندا حضرت یحییٰ علیہ السلام موجود ہوندے اگر اس کائنات اندر سارے نبیاں دے امام نے زندہ رہنا ہوندا تیرے میرے مرشد تے پیر ہے